ایہہ لگدا اے اج ایہناں نے نا پانی نئیں پایا پودیاں نوں نا۔ کتھے رہ گئے او؟ ووہٹی عقل دی چھوٹی، تے میں کھانی اے روٹی۔ کتھے رہ گئے سی تسیں؟ او میں کھانے دا انتظار کر رہیا سوہنیو، تسیں کی گل اے، مینوں روٹی کیوں نئیں ٹائم سر کھانے دا انتظار تسیں میرے ولوں کر رہے او کہ میں پکا کے دواں گی تے تہانوں کھانا ملے گا؟ ویکھ، تیرے نال شادی کیتی اے تے مقصد ایہی اے نا کہ توں مینوں روٹی پانی دیویں، مینوں کپڑے دھو کے دیویں۔ تسیں پکانا اے۔ میں؟ تے مینوں نال اک گل تے دسو۔ ہاں جی۔ ایتھے نہ پانی لگایا تسیں تے نہ ایتھے تسیں صفائی کیتی اے۔ ایہہ جیہڑا پیارا تسیں رکھیا نا نوکر، ایہہ پہلے تے مینوں ایہدا ناں ای نئیں چنگا لگدا، ٹھیک اے؟ اتوں ایہہ کوئی کم نئیں کردا گھر دا۔ ایہہ ویکھو نا، ہن تسیں ڈیوٹی میری لائی اے پانی تے۔ میں گھر دا مالک ہاں، ہیں؟ فیر کی ہویا، پودے اپنے نئیں؟ تے تسیں دیکھو، مینوں اپنا شوہر سمجھو۔ تے گھر اپنا نئیں اے، لان اپنا نئیں؟ میری گل سنو، تسیں کم از کم نوکراں دے سامنے تے مینوں عزت دے نال بلایا کرو۔ حال ہویا ہویا اے۔ ایہہ میں پیارے دی ذرا کلاس لینا۔ تے ایہناں نوں پانی تے لگاؤ۔ اوہ پیارے نوں میں کہیا سی ایہناں نوں پانی لانا، پتا نئیں۔ تسیں پیارا پیارا کہی جا رہے، تسیں آپ کس واسطے او گھر چ؟ بھئی میں دسو بھئی، بھئی میں تیرا مزاجی خدا واں، کوئی کتا نئیں۔ کیہڑا مزاجی خدا؟ توں کی میری، مطلب کوئی میری معاشرے چ عزت آ؟ آہ دیکھ نا میں پچھے۔ ایتھے کی لوکی دیکھن ڈئے نیں کہ اپنے گھر دا کم کرن واسطے تہانوں باہروں بلانا پینا کسے نوں؟ میں جنرل کونسلر دا الیکشن وی لڑنا واں اس ایریے چوں۔ میری کوئی تسیں اک جنرل کونسلر والے؟ ہاں جی، میں جدوں اپنا پچھلا دور سی، میں اک واری منتخب ہویا جنرل کونسلر، تے میری بڑی محلے چ بڑی عزت اے۔ تے تسیں میری لوکاں دے سامنے عزت کریا کرو، ایہہ نوکراں دے سامنے میری عزت کریا کرو۔ کلیاں مینوں جنا مرضی بےعزت کر لو۔ اج تے تسیں ایہہ کہہ تا نا کونسلر والا الیکشن تے، اج توں بعد ایہہ گل مینوں نہ کرنا۔ لے، میں تے ہن اگلا سوچن ڈیا MNA دا الیکشن لڑن دا، ہیں؟ تے اوہ کہندے اک کامیاب مرد دے پچھے اک کامیاب عورت ہوندی اے۔ تسیں اگر، میری گل سنو، تسیں اگر میری عزت کرو گے تے میری معاشرے چ عزت ہوئے گی، ہیں؟ ہن تسیں میرے خاندان چ میری اک آنے دی عزت نئیں چھڈی۔ سارے کہندے رانا رن مرید اے۔ ایہہ ساریاں گلاں اج ای کرنیاں؟ ایہہ سارا سبق اج ای سکھانا مینوں؟ تہانوں کسے نے کہیا کہ اینا بولو میرے اگے؟ ووہٹی جی، مینوں لگی بھکھ۔ ووہٹی جی۔ ایہہ کی ووہٹی ووہٹی لائی ہوئی اے تسیں؟ ایہہ بڑا سدھراں والا لفظ آ، بڑے چاواں والا لفظ آ۔ ویسے تسیں کہندے میں بڑا ماڈرن آں۔ نئیں، ایہہ جیہڑا ووہٹی جی کہنا نا، جو سکون ایہدے چ اے نا، اوہ میں تہانوں رعب نال وی بلا سکدا۔ اک تے دیکھو، ایہہ تسیں صفائی نئیں صحیح کیتی۔ ایہہ ویکھو، ایہہ سگریٹ کنے سٹیا ایتھے؟ ایہہ سگریٹ، ایہہ پتے دیکھو سارے کتھے گرے ہوئے نیں۔ ایہہ سگریٹ، ایہہ پیارا نئیں اپنا نوکر۔ میں تے اوہنوں کدی پیتیاں نئیں دیکھیا، تسیں پیندے او۔ میں تے سگریٹ، توبہ، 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 میں سگریٹ دے نیڑے وی نئیں جاندا۔ مینوں پتا میری وائف نوں سگریٹ کولوں بڑی نفرت اے۔ پی پی کے اپنی شکل ویکھی تسیں کی کر لئی اے؟ اوہ شکل ہوئی اے دھپ چ پھرن نال۔ میں نا باہر دے ملکاں چ مزدوری بڑی کیتی۔ اچھا، ہن تسیں گل ختم کرو تے ایتھے صفائی شروع کرو تے نالے پانی دا پیپ وی لیاؤ ایتھے۔ او پیارے! کیہڑا پیارا؟ کوئی پیارا نئیں۔ تہانوں میں کہیا نا، تسیں آپ کرو، چلو۔ بیگم، ایہہ تسیں کلے میرے تے رعب پا لیا کرو۔ ایہہ دیکھو، میں تہاڈی تابعداری چ کسے دے سامنے بالکل نئیں۔ میں پہلے ای بڑی گلاں سن لیاں، ہن جاؤ تسیں۔ ایہہ کی کرنا پتیاں نوں، ایہہ صاف کرنا اے ایہنوں وی۔ اوئے، آہ پھل کیوں مرجھا گیا؟ پیارے! جی بی بی جی، آیا۔ کدھر رہ گئے سی تسیں؟ جی، السلام علیکم۔ اوہ ذرا کوئی کم سیگا جی گھر دا، اوہ آنڈے اونڈے لیانے سیگے، اوہ تے ہور سامان کافی۔ کم کم ہوندے رہندے نیں، لیکن تسیں تھوڑا جیہا آرام وی کر لیا کرو۔ کون تسیں؟ کیہنوں تسیں کہہ رہی اے؟ پیارے نوں۔ ایہنوں تسیں کہہ رہی اے؟ ہاں، میں کہہ رہی آں۔ اوئے نوکر اے۔ تے فیر کی ہویا؟ نوکر انسان نئیں ہوندے؟ اوئے، سب توں پہلے تے اپنا ناں بدل۔ بہہ جا پیارے۔ ہیں؟ ایہہ جدوں توں ایہنوں پیارا کہنی نا، میرے دل تے چھریاں چلدیاں، چھریاں۔ نہ چلاؤ، کنٹرول نئیں ہوندا تہاڈے کول اپنا دل؟ ایڈا توں رہندا نئیں پیارا کتے۔ نئیں، تہانوں میں کم کہیا سی، تسیں ایدھر آ کے بہہ گئے۔ بھئی، نوکراں دے ہوندیاں ہن کم میں کراں گا؟ ایہہ اپنے گھر دا کم اے تے گھر چ کوئی نوکر نوکر نئیں ہوندا، سارے برابر ہوندے نیں۔ اوہ باہر دے وی کم کر کے آندے نیں، گھر چ تھک جاندے نیں سارے کم کر کر کے۔ تے ایہدا مطلب اے میں تے فیر اپنا، مینوں تے لگدا میں ایتھے کرائے دا شوہر آں، ہیں؟ جو مرضی سمجھ لو تسیں۔ بی بی جی، اصل وچ نا صاحب ہونی باہر رہ رہ کے نا ساری زندگی ایہناں دا ذہن وی باہرلے والا ای ہو گیا۔ ویکھ لو، ایہدا منہ وی باہرلے جیڈا وا۔ تسیں ایہہ کرسی کاہتوں لے کے بیٹھے ہوئے تسیں؟ ہور میں ایتھے کی اپنا بسترا لے کے بیٹھاں؟ ہاں، تھلے بہہ جاؤ تے فیر کی ہویا؟ گھاس اے، کنی چنگی گھاس اے۔ نوکر دے سامنے بیٹھاں تھلے؟ تسیں میرے پیراں دے وچ بہنا، اوہدے نئیں۔ اوہ میں تیار آں۔ اوہ تے مینوں، اوئے کسے نوں دسیں نہ اوئے کہ صاحب بیگم دے پیراں چ بہندا، نئیں تے میں تیری دھون لاہ دینی اے۔ اوہ انج دے نئیں ہیگے۔ صاحب جی، نئیں۔ میں بیگم دے پیر گھٹدا وی آں۔ صاحب جی، نہیں، نہیں بی بی جی۔ تسی کیوں کھلو گئے؟ نہیں بی بی جی۔ ایتھے کیوں بہہ رہے؟ اتے بیٹھو تسی۔ میری ایہہ غیرت گوارا نہیں کردی۔ میں اس گھر دا نمک کھادا تے میں نمک حلال نوکر آں، میں کوئی نمک حرام نہیں۔ ایہہ میرے صاحب جی نیں۔ تے صاحب جی، نہیں، تسی اوپر بیٹھو، میں تھلے بیٹھاں۔ اوہ میرے قدماں چ بیٹھے نیں، تہاڈے نہیں۔ بیٹھے رہن تے میں کہیا اوہناں نوں۔ میری تے جنت اے ایتھے، میں تے خدمت کرنی ای کرنی اے۔ کڈا سوہنا کھسا اے، دل کردا اے سر جھکاواں۔ اوئے، بدتمیز۔ تینوں شرم حیا نہیں آندی؟ غیرت مر گئی تہاڈی؟ کی ہویا؟ میں کپڑے تہانوں نہیں پتا کہ پیارے بیٹھے ہوئے نیں، فیر تسی میرے پیراں نوں کیوں ہتھ لایا تے نالے میرے کھسے دی تعریف کیوں کیتی؟ اوئے، میری ایہہ غیرت گوارا نہیں کردی کہ میرے سامنے توں میری بھین دے پنڈے نوں ہتھ لاویں۔ او اک منٹ، اک منٹ۔ پیارے جی، میں ایہناں نوں نا آپ مار سکدی، کیونکہ میں آپ بہت دلیر آں۔ ہاں۔ ایہدی تے میں غیرت اج کڈھ کے